جناب قاری عبد القیوم آسی صاحب بارگاہ رسالت دے وچ محبت بری حاضری پیش فرما رہے سن۔ دوران نات میرے ملک و ملت دے عظیم ثنا خان رہائش دا حوالہ چیچا وطنی، لیکن حضور دی مدح سرائی دے حوالے نال پورے ملک وچ میرے بھائیاں دی پہچان ہے۔ جناب اظہر فرید اور مظہر فرید فریدی برادران چیچا وطنی سے تشریف لائے، نہایت دل کی گہرائیوں سے میں خوش آمدید پیش کرنا۔ ایک باری کہنا ہے سبحان اللہ۔ جڑے بندے کھڑے نے اگر بہ جانتے مہربانی، تاکہ میں مہمان دے حوالے میں کرنا ہے۔ الحبیب ساؤنڈ تھوڑا جا سخی بن کے ساؤنڈ چلاونا ہے ہوں۔ میں آخری انٹری اپنی پڑھنی 3-4 منٹ دی۔ پرسوں ایک کلام لکھیا، کل شروع کیتا، کل عرب والا شہر وچ پڑھیا، تے جے اپنے گھروں مور لگ گئی تے پھر پورے پاکستان نے کلام سننا ہے ماشاءاللہ۔ تے تسی ہاتھ چک کے بابا جی تواڈے والوں بھی دعا ملے گی انشاءاللہ، ہاتھ چک کے علی دے پتراں نو سلام کرنا ہے اور دعا کراں گا مالک جڑا میرے نال ہاتھ چک کے علی دے بچیاں نو سلام کرے، کل ساری دنیا اس بندے نو ہاتھ چک کے سلام کرے۔ ایک باری بولنا ہے سبحان اللہ، سبحان اللہ۔ اظہر بھائی مظہر بھائی شاعری نال تعلق ہے، بڑی عطا ہوئی 1-2 دن پہلے اور میں اپنی نوکری دا آغاز کردا پیا۔ اس تو بعد 1-2 شعر میں اپنی لبیک واسطے اور میں ایک تواڈے حوالے کہ نبی دا نور عین علی دا زیب و زین، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین۔ آخر تے آپ سارے مل کے ہاتھ چو کے گل کرنی ہے کہ نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، حلالی سارے کین سلام یا حسین، سلام یا حسین، جنڈے بنا کے بول سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، حلالی سارے کین سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، تے فاطمہ دا چین، کھلوتے نو جو بین، کھلوتے نے جو بین تے اے ہوئی کین سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ لو جی پہلا جملہ دینا چاہنا، نہ پنجاں دا تو ویری بن ایویں نہ یزید ہو، نبی دی ساری عالمن آل دا مرید ہو۔ نہ پنجا دا تو ویری بن ایویں نہ یزید ہو، نبی دی ساری عالمن آل دا مرید ہو۔ نہ پنجا دا تو ویری بن ایویں نہ یزید ہو، نبی دی ساری عالمن آل دا مرید ہو۔ قبر حشر چ چل دے نے، قبر حشر چ چل دے نے، اے نہ دے حسین حلالی سارے کین سلام یا حسین، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، حلالی سارے کین سلام یا حسین، سلام یا حسین۔ ذرا ہاتھ جا کے جھنڈے بنا کے بولو سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ اور نبی دا جو ہے 2 طرح، ایک منٹ، نبی دا جو ہے 2 طرح، علی دا سونا لاڈلا، حسن دا چھوٹا جو میرا فرشتے بھی کرن حیا۔ نبی دا سونا 2 طرح، نبی دا سونا 2 طرح، علی دا سونا لاڈلا، حسن دا چھوٹا جو میرا فرشتے بھی کرن حیا۔ اون جس تے در صدا، اون جس تے در صدا، بنا کے اپنی لین حلالی سارے کین سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، نبی دا نور عین علی دا، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، حلالی سارے کین سلام یا حسین، سلام یا حسین۔ لو جی 2-3 جملے رہ گئے جلدی جلدی، اور نمی گل اظہر بھائی سنا رہے بابا جی، لفظہ دا خراج پیش کر، کل نہیں تو آج پیش کر، انج دا تو رواج پیش کر، ساما دا اناج پیش کر، لفظہ دا خراج پیش کر۔ عدنان ٹیلر صاحب تواڈی محبت نو سلام، لفظہ دا خراج پیش کر، کل نہیں تو آج پیش کر، انج دا تو رواج پیش کر، ساما دا اناج پیش کر، ساما دا اناج پیش کر، دھڑکنا نو وار دے، بچھا دے اپنے نین، حلالی سارے کین سلام یا حسین، نبی دا نور عین علی دا زیب و زین تے فاطمہ دا چین، حلالی سارے کین سلام یا حسین، سلام یا حسین۔ توجہ کرے جی جناب، 2 جملے رہ گئے۔ جڑا بندہ کہندا ہے
کہ ساڈے ویڑے خوشیاں آون. میں تانوں ایڈریس دسنا چاہنا کتھوں خوشیاں ہوندیاں نے. توجہ دیندے نے شعور جو عطا کرن سرور جو خود نے نور و نور جو غماں نو کر دے دور جو. یار گھر دا بندہ سمجھ کے محنت دی داد نہیں دے رہے. محنت دیکھو ایک باری بولو سبحان اللہ. دیندے نے شعور جو عطا کرن سرور جو خود نے نور و نور جو غماں نو کر دے دور جو. دیندے نے شعور جو عطا کرن سرور جو خود نے نور و نور جو غماں نو کر دے دور جو غماں نو کر دے دور جو. ہاسے دے کے خود جڑے مقام دینے وین حلالی سارے کہن سلام یا حسین. نبی دا نور عین علی دا زیب حسین تے فاطمہ دا چین حلالی سارے کہن سلام یا حسین. لو جی دو جملے رہ گئے. توجہ بنو نبی دی یال دے بنو نبی دی یال دے او آل با کمال دے ولی نے دیوے بال دے تے دو میں لجا پال دے. ہن میں دسنا دو کیڑے نے. بنو نبی دی یال دے او آل با کمال دے ولی نے دیوے بال دے تے دوویں لجا پال دے. بنو نبی دی یال دے او آل با کمال دے ولی نے دیوے بال دے تے دوویں لجا پال دے. ایک دا نا حسن تے دوجے دا حسین حلالی سارے کہن سلام یا حسین. نبی دا نور عین علی دا زیب حسین تے فاطمہ دا چین حلالی سارے کہن سلام یا حسین. مقطع دے رہا جناب مظہر بھائی قبلہ انکل جی. وہ دین دا عکاس بنے ایسا حق شناس بنے حلالیاں دی آس بنے نیر و عباس بنے. کیا بات ہے. وہ دین دا عکاس بنے ایسا حق شناس بنے حلالیاں دی آس بنے نیر و عباس بنے. او دین دا عکاس بنے او دین دا عکاس بنے ایسا حق شناس بنے حلالیاں دی آس بنے نیر و عباس بنے. کون اٹھاوے ہتھا تے اٹھاوے جو حسین دی نلین حلالی سارے کہن سلام یا حسین. نبی دا نور عین علی دا زیب حسین تے فاطمہ دا چین حلالی سارے کہن سلام یا حسین. سلام یا حسین سلام یا حسین. تھوڑا جا ساتھ اور دے دے تھوڑا جا بس بڑی مہربانی. لو جی آخری جملہ امام علی مقام دی بارگاہ اس تو بعد دو جملے اس بابے دی بارگاہ جس بابے دی سانو سخت ضرورت ہے اور ملک نو ضرورت ہے. جناب قبلہ حضرت بھائی بابا جی میں امام حسین کا ذکر کیتا. ہر بندے نے ایک منٹ حمزہ بھائی جان حمزہ صاحب ایک منٹ چپ. اب جناب میں امام حسین کا ذکر کیتا. ہر بندے نے اپنی بساط کے مطابق اٹھ کے مینوں لنگر دیتا اب پیسے دیتے. یہ پیسے کتوں آئے نے میں ایڈریس دس دینا. مدر صاحب کتوں آیا جی. بحق کے شاہ کونین گھلے آئے تے پاک زہرا دے چین گھلے آئے. بحق کے شاہ کونین گھلے آئے تے پاک زہرا دے چین گھلے آئے. انہاں دے ہتھوں بہانہ بنی آئے اونج تے لنگر حسین گھلے. انہاں دے ہتھوں بہانہ بنے آئے اونج تے لنگر حسین گھلے. اللہ ذوق سلامت رکھے. کچھ رو جی آؤ جی کہ ایسے مرتے مجاہد حل لبیک دے جیندے لب تو نبی دے جریدے نہ گئے باہمیں جیلنا چ قید ہوندے رہے لب تو صلی علی دے قصیدے نہ گئے. ایسے مرتے مجاہد حل لبیک دے جیندے لب تو نبی دے جریدے نہ گئے باہمیں جیلنا چ قید ہوندے رہے لب تو صلی علی دے قصیدے نہ گئے. خون بھی پاک ہا ظرف بھی قیم ہا ایسے ختم نبوت دے حبدار ہا ایسے ختم نبوت دے حبدار ہا. کئی وزیرہ مشیرہ نے ڈالر کمائے پر باپ خادم دے پتر خریدے نہ گئے. لبیک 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 یا رسول اللہ لبیک. کئی وزیرہ مشیرہ نے ڈالر کمائے پر باپ خادم دے پتر خریدے نہ گئے. لو جی آخری ربائی اور مہمان جناب دی سماعتہ دی نظر اور اے ربائی بھی بابا جی میری اپنی لکھی ہے. بھائی جان بابا خادم دی بارگاہ دے وچ کل ہی میں راتی 11:03 تے ان بلاک ہویا
4 دن پہلے ربائی اپلوڈ کیتی ہے اور ربائی بھی اڑا دیتی تو میں نے بلاک بھی 3 دن واسطے کر دیتا فیس بک والے نے. میں کہ جی یہ تو بلاک کر دو گے کتوں بلاک کرو گے جیڑی میں ہر سٹیج سے کہنی ہے. لو جی سنیا جی کہ راہ حق تے ٹری بے خوف ہو کے بابا خادم گل سمجھا کے آئے. ناموس رسالت کے جدوں بھی گل آئی لے کے پتر میدان میں آ کے آئے. راہ حق تے ٹری بے خوف ہو کے بابا خادم گل سمجھا کے آئے. ناموس رسالت کے جدوں بھی گل آئی لے کے پتر میدان میں آ کے آئے. اور نبی پاک دا نیر و سچا خادم کفر سارے نو کلا دھمکا کے آئے. خود سی ٹرن تو جیڑا مزور بابا مسلماناں نو ٹرنا سکھا کے آئے. لبیک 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 یا رسول اللہ لبیک. نعرہ رسالت. لو جی اللہ ذوق کو سلامت رکھے. آئیے حضرات ذی وقار ہر عاشق کی طرف شدید اور عاشقہ دا ذوق قابل دید ہے. ہر عاشق کی پر امید ہے اور جنہاں نو بلاون واسطے بلکہ میں لینا نہیں وقت مزید ہے بلکہ جنہاں نو بلاون واسطے کیتی گئی تاکید ہے. شہر انہاں دا چیچا وطنی ہے. دوویں او بھائی نے ایک دا نام اظہر فرید ہے دوجے دا نام مظہر فرید ہے. جناب محترم اظہر فرید مظہر فرید چیچا وطنی سے تشریف لائے اور بارگاہ خیر الانام میں اپنی عقیدتیں اور محبتیں نظر فرمائیں. مہمان دا استقبال کرو. پتہ چلے 38 دے لوگ عزت دینا جان دینے. نعرہ تکبیر. آخری باری تھوڑی جان چھڑن لگا. ایک باری دو ہاتھاں نو چاہ کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری. آستانہ علیہ حضرت کرما والا شریف